اپنے واڑے چ بکریاں ٹھل دتیاں نے اکھاں ڈل پئیاں پتے پانی ہو گئے کلیجے پھاڑیاں ہو گئے انج کر کے بکریاں ٹھلیاں نے تے اچھی اچھی رون لگ پے جوان بیٹیاں نے آندھی وے بابا کیوں رویا ہے اللہ جاندا ہے آندھی وے بابا کیوں رویا ہے آندھے نے پتر اکھاں جواب دے گیا بکریاں چارن والا پتر کوئی نہیں تے تیاں اونج جوان نے تے انج کپڑے دا پلو پکڑیا سیدہ میرا بھی سپورا اپنے بابے دے سامنے کھڑیاں نے کپڑے دا پلو پکڑیا ہے آندھی وے بابا پھیرون دی کیڑی لوڑے جے پت نہیں تے کی ہویا اسی پت بن کے وکھا دے وانگیاں اللہ جاندا ہے جڑے بندے آندے نے تیاں سنا جی گھر چ جناب والا جائیداد لے جان پتر جناب والا بڑے چنگے ہوندے نے اللہ عمر چ برکت فرمائے اے تہاڈیاں محبتاں نے اللہ تہاڈا قبول فرمائے جننے بیٹھے جے لفظ سنن والے نے بڑے وڈے جننے بندے بیٹھے نے کئی آندے نے اے نواں گھر نہیں سام سکدیاں میں اپنیاں بہناں نوں کہاں گا جڑے آندے نے تیاں گھر نہیں سام سکدیاں شعیب علیہ السلام نوں پتر بن کے وکھا رہیاں نے ابا جی جے پوت نہیں تے کی ہویا اسی پوت بن کے وکھا دیواں گیاں نبی شعیب دیاں اکھاں ڈول پئیاں میں جملہ کہن لگا ہے جڑیاں سساں دیاں نے نواں گھر نہیں سامدیاں نی کملیے پہنے انج دے کام نہ کر ناصر مدنی تیرے پنڈ آیا تے سن لا ذرا دھیان نال لفظ دھیان نال میری بیٹی ہے 7 سال دی تے مینوں ایک دن کہندی ہے پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے بولا بیٹا کیوں کہندی پاپا میں نے ابھی صفائی کی میں گالنا لا لی کتنی دیر میں رویا تے یہ مینوں پتا ہوئے میں مکان چھڑ جانی میں صفائی نہیں کران گا مینوں پتا ہوئے میں پہلی چھڑ جانی میں کھال تے مدہ کڈن نہیں جاواں گا مینوں پتا ہوئے میں پہلی چھڑ جانی میں لیزر لا کے کرایہ نہیں مرواواں گا مینوں پتا میں پہلی چھڑ جانی ہے پر بیٹیاں بھی انمول رشتہ ہے پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے پر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے بابل دے کمرے نیت صاف کر دیاں نے نی پہنے جتھے تی نے رہنا نہیں او ماپیاں دے کمریاں دی سوئی بھی نگل نہیں دے دیاں تیرے بوئے تو تیو دا جنازہ نکلنا میں تیرے بوئے تو تیو دی منجی نکلنی ہے انہیں اپنی عزت تیرے پتر دے نال آ دیتی انہیں تیریاں دولتاں کتھوں گوانیاں نے انہیں اپنی عزت تیرے پتر دے نال آ دیتی میں جملہ کمان ذرا سنیا جے تیانر تے پراواں گے بھی ہاتھ جوڑاں گا پہنا نو بوجھ نہ سمجھیا کر میں لاکھ روپیے دا سیری ہوا دوسرا لاکھ روپے دا سیری ہوئے تیسرا لاکھ دا سیری ہوئے چوتھا لاکھ دا سیری ہوئے پنجواں لاکھ دا سیری ہوئے ذرا سنیا جے تیانر اے بچہ شکیل تے آسف پارٹنرشپ کر لن لاکھ لاکھ روپیے دے حصے دار ہون دوجا حصے دار پہلے نو کہے میری جتی پالش کر وہ کہے گا پائی برابر دے حصے دار ہوں میں جتی پالش نہیں کرنی پر بیٹیاں بھی انمول رشتہ ہے پہنا بھی انمول رشتہ ہے وہ میرے پترو جا کے پہنا نو ٹیلی فون کرے آجے پہنے اسی پلے رہے ناصر مدنی آیا سی 10 گیا رشتیاں دیوان کیے آخرت دی فکر کر پہنا دے مرلے مار کے آنا میری جنت مان جائے تینوں فکر نہیں قبر دا حشر دا پہنا دا حق مار کے آنا ہے میری پہن بڑی چنگی ہے مینوں حق چھڑ دیتا ہے اوہ میرے سونے ڈاکوا بھی راؤ اوہ میرے بدماشا بھی راؤ اوہ لوکاں دے حق مار کے کھان والے آؤ اوہ سور کھان والے آؤ ذرا لفظ سن لاتے آن سور کھان والا بندہ کدی عزت نہیں پا سکتا کسی دا حق مار کے کھان والا کدی سوکھ نہیں پا سکتا فکر تینوں مینوں کوئی نہیں آخرت گوارے آئیں قبر گوارے آئیں حشر گوارے آئیں پل صراط گوارے آئیں آج ناصر مدنی تیرے پنڈ آیا ہے تیرا لاکھ دا سیری ہوئے تیری جتی پالش نہیں کردہ آندہ یار اسی برابر دے حصے دار ہوں قسمیں پہنا جاگدان مور رشتہ ہے پر آدھے کارچے حصے دار بھی نہیں پر آوان دیاں جتیاں بھی پالش کر دیں دیاں نے پر آوان دے جتی دے تسمیں بھی بند کر دیں دیاں نے او میرے پترہ گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل شیمپو دی نہیں گل 5 کلو سیویاں دی
دی نہیں, گل گڑ دی نہیں, گل شکر دی نہیں, گل خربوزیاں دی نہیں, گل 5 گز سوڑ دی نہیں. او میرے سونیوں اے جتنیاں اکھاں اشکبار نے, گل سیویاں دی نہیں, گل شیمپو دی نہیں. اے 4 چپیرے ہر منڈی چ لب جاندیاں, لاہور دی منڈی چ لب جاندیاں نے, چوڑکانیوں بھی لب جاندیاں نے, شیخو پوریوں بھی لب جاندیاں نے, لاہوروں تے فیصلہ آباد لیل پوروں بھی لب جاندیاں نے, عبدالحکیم تے میاں چنو چ لب جاندیاں نے, ملتان تے احمد پور چوں لب جاندیاں نے, رحیم یار خان تے سندھ وچوں لب جاندیاں نے, ہر منڈی وچوں سیویاں لب جاندیاں نے. پر ہاتھ جوڑا انہاں منڈیاں چ سیویاں لجان والا ویر نہیں لبدا, انہاں منڈیاں چ سیویاں لجان والا باپ نہیں لبدا. میں جملہ کہاں گا درد والا, ویرا سساں میں نے مار دیا ہے. آج میرے مجمع چ کئی فراڈی بیٹھے جڑے پتیجے پنیویاں دے سر تے ہاتھ رکھ دے. اسی تاڑے سر تے ہاں, پیو تاڑا مر گیا کوئی گل نہیں, اسی تاڑے سر تے ہاں. پھر کئی عیداں لنگ جاندیاں, کوئی چاچا پنیوی پتیجی نو عید دین نہیں جاندا, ماما کدی پنیوی دے کاری دین نہیں جاندا. سساں اج دولتاں فرون بنیاں نے, ماڑیاں نوہاں نو کتیاں دے پانڈیاں چ پانی پیاندیاں, ماڑیاں نوہاں نو آندیاں ایتھے پم کر, تگڑیاں نوہاں نو پلنگ تے با کے کھواندیاں, کیونکہ پیچھے چھتر تگڑا ہے. دنیا چھتراں دی گاہک بن گئی, جدے مگر سائیں جندہ نے او دیاں عزتاں نے. یتیماں تے ماں مٹراں نو کون چودھری بنن دیندا ہے. آندیاں ایڈی ساؤ ہوندی, تیرے چاچے تائے کیوں نہ ہوندے, تیرے بھرا کیوں نہ ہوندے. اودن لوکو تلوار دے پھٹ مل جاندے نے, تیراں دے پھٹ مل جاندے نے, گولیاں دے پھٹ مل جاندے نے. اصل چ لوکو زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دیندیاں نے. جدن سس کہندی ایڈی ساؤ ہوندی, تیرے پچھلے کیوں نہ ہوندے, اودن پھر دیاں خودکشی کر دیاں, آندیاں لوکاں دیاں جد اجڑن تیاں اور جاندیاں نے پیکے, میں اجڑے کس پاسے جاواں, سورے رہنا پیکے. لوکاں دیاں اوے گل 5 گز دے سور دی نہیں ہوں. ایتھو ٹیلی فون کر پین, میں بھی چو بول رہا ہے, میں جنو تلمبے چو بول رہا ہے. ویر خیر ہے اس والے پین جڑا ویر تیرنا بولدا نے, اج رات اللہ نو پیارا ہو گیا ہے. بزرگوں پیدا کرنے والے دے قسم اٹھان, ٹیلی فون بند ہون تو پہلا آندی ہیں, ویرو مینو ماڑی نہ سمجھے آجے, ویر دا کفن میں لے کے آنا ہے, تو 5 گز نہ دیویں, پینا 18 گز لے کے آندیاں نے. وہ تو 5 گز نہ دیویں, وہ 18 گز لے کے آندیاں. جویں حسین دی پہن زینب کربلا چ کیا سی, سر میرے کوئی دوش نہ دیویں, ویرا میں مجبوری کتھوں لے آواں. اج کفن میں تیرا شہر مدینہ دوری, پہنا 18 گز لے کے آدیاں نے. میں ویکھیا جے لوکو پھپھیاں لی دروازے بند نہ کریا کر, مرلے کنالا نال ماں دی بابل جائیاں دے نال تکا نہ کریا کر. او پھپھیاں دے دروازے کھول دے, بابل دے بنابی پہنا دے دروازے کھول دے. اوے حرام کھا گیا ہے, قبر بھی پل گیا, حشر بھی پل گیا ہے. حسین دی پہن زینب فاطمہ تو زہرا دی بچڑی ہے, امام زین العابدین کربلا وچ ویکھتے پہنے اپنے بچیاں دی لاش سیٹ تے کرتی ہے. او پتیجیو اینا کلیاں کنالا مگر پھپھیاں نہ چھڑیا جے, رشتہ داریاں نہ توڑیا جے. میرے نبی نو ماننے والا لفظ سنیا جے, امام زین العابدین سیدہ زینب نو ویکھ دے نے, حسین دا آخری پتر کربلا چ بچیا ہے, اپنے بچیاں دی لاش پھپھی نے سیٹ تے کر دیتی ہے, تے ویر دے پتراں دی لاش گود وچ. ذرا سنیے دھیان سے, امام زین العابدین دے پھپھی روندی کیاں وے میرا پتر عابد, میں تینوں کی دسا. ذرا سملا سب پیڑا نے مندیاں, پر مندی پراواں دی پیڑ, او پیڑا کیویں جیوندیاں, مر گئے جناح دے ویر. میں ویکھیا تو آنا ہے پہلے میرا تیرے بنا چٹ لنگ جائے گا, ہاں ہاں لنگ
لنگ جائے گا پر پینا دے چھٹ نہیں لنگ دے ڈولے پاؤن تے ویر پاؤن دے نے قبر چلاؤن تے مولا ابراہیم اسی پہن قبر چلاؤنی کون لاوے آندے نے دے پراوانو کواؤ پہن نو قبر چلاون سب پیڑا نے مندیاں پر مندی پراوان دی پیڑ او پہنا کمیں جیو دیا مرگ جناہ دے ویر او پتر موئے نہیں پل دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر او پہنا کمیں جیو دیا مرگ جناہ دے ویر او سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا انہوں بیٹھی وازاں مارا انہاں اللہ بیٹا موبائل چھوڑو اور صرف ساؤنڈ چلاؤ یار تیرا ساؤنڈ میرا سانس کھچن دیا تو موبائل نو لگا ہوں دادا عرض کرنا چاہ رہا ہوں ساؤنڈ میں تیرا موبائل نہ اچھے دیکھاں بس ساؤنڈ چلانا تو میرے والے امام الانبیاء ماننے والا آندیاں سب پردیسی وطنی آئے تو ہی ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا تیرو بیٹھی وازاں مارا انہا للہ و انہا الیہ راجعون میں ذرا لفظ سنا مٹ گئے نقشے قدم ویر دے منو ویلا آوے کھاون ویک گرانو اندرے لگے میری آنکھیاں لایا ساون وہ دیگر ویلے جادو کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون وہ شالا مرن نویر کسے دے نہ ہون نہ مانیاں بہنا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا کائنات دے سردار نبی پروان دے نہیں قیامت دا دین ہوئے گا ممتاز الیوم ایوہ المجرمون قیامت دا دین ہوئے گا کائنات دے سردار نبی پروان دے نہیں اللہ دودھ دا دودھ پانی دا پانی کر دے گا کھڑا کھوٹا لگ لگ کر دے گا اسے مجمع وچوں وی چک دے بندی اٹھن گے اللہ پاک فرمان گے اوے دنیا چ تسی اج ڈاکواں دی لین چ کیوں کھڑے جی تلمبے دے لوگ اٹھن گے اور ڈاکواں دی لین چ کھڑے خیر کوئی کہے گا اللہ میں رائی نو ڈاکا مارے آؤں کوئی کہے گا مالکہ میں کسے دی حویلی چو ڈنگر لٹے سن ڈاکا مارے آؤں کوئی کہے گا میں توڑی دی تہر تو پانڈ پائی سی میں فلانے نو فلانی جگہ تے لٹے آؤں کوئی کہے گا میں مسافر نو لٹے آؤں کوئی کہے گا میں بس لٹے سی کوئی کہے گا میں فلانے نو لٹے آؤں فلان لٹے آؤں اے وی چک دا کئی تہجد گزار داڑیاں چٹیاں بابے نمازاں پڑھنے والے اے وی ڈاکواں دی لڑی چ کھڑے ہون گے اللہ پاک فرمان گے اوے حجاں بھی لے کے آیا ہیں اوے عمرے بھی لے کے آیا ہیں اوے داڑیاں بھی لے کے آیا ہیں وہ سارا کچھ لے کے آیا ہیں تے اج ڈاکواں دی لین چ کیوں کھڑا ہے او تو کنوں ڈاکا مار کے آیا ہے ہائے میری اللہ میری توبہ اس دن دا منے گا کی معاملہ اپنا کردار سامنے کر لئیے اپنا معاملہ سامنے کر لئیے نا توڑی ویرا ڈاکا مارن والا سامنے کھڑا ہے گا اللہ سونیا میں رائی لٹے آؤ جا کہے گا میں ریڑی والے لٹے آؤ تے جا کہے گا میں فلانے لٹے آؤ آٹے دی چکی والا کہے گا میں فلانے لٹے آؤ او دا آٹا انہوں دے دیتا ہوں او دا آٹا انہوں دے دیتا ہوں او دی کنک بھی چوئیں نہیں ہیرا پھیرے کی تھی میرا ہر بندہ اپنے اپنے ڈاکے دی قسم دسے گا اللہ میں فلانے نو ڈاکا مارے آؤ پر وی چک دا تہجد گزار دھاڑیاں رکھیاں ہون گیاں حجاں کیتیاں ہون گیاں عمرے کیتے ہون گے پکا توحید پرست ہوئے گا اللہ پاک فرمان گی اوے تینوں تے میرنا پیاری بڑے سی اج ڈاکواں دی لین چے تینوں کنے کھڑا کرتا ہے اے بندہ کی پلے روے گا جڑا سارے دے سامنے نبیاں رسولاں دے سامنے برادری دے سامنے رشتہ داراں دے سامنے کہے گا اللہ میں سکی پہن تے سکی تینوں ڈاکا مار کے آیا ہے
کائنات دے سردار نبی کول بندہ آیا آندا سونیا دا جنازہ پڑھا دو حضرت عمر کہندے لا تصلی علیہ انہ رجل فاجر سونیا دا جنازہ نہ پڑھانا گناہگار بندہ ہے کائنات دے سردار نبی صدقے جاواں او تو لوکاں دیاں خامیاں ویکھدا ہے میرا نبی لوکاں دیاں خوبیاں ویکھدا سی آپ فرماندے نے اے دی کسے نو نیکی یاد ہوئے اللہ جاندا ہے جہاد دی مخالفت نہ کریا کر مجاہداں دی مخالفت نہ کریا کر اے بڑے اچھے لوکاں دی شانی کہندے نے سونیا مینوں اے دی نیکی یاد ہے کائنات دے سردار نبی فرماندے نے مینوں اے دی کیڑی نیکی یاد ہے آندا سونیا انہو حرس لیلۃ فی سبیل اللہ ایک رات میں ویکھیا سی انہیں اللہ دے دین دے مجاہداں نال رل کے بارڈر تے پارا دتا سی مسلماناں وال کوئی آکھ نہ کرے اللہ دے نبی فرماندے نے میں رب دا نبی ہو کے گواہی کرنا ہے جڑے بندے نے اللہ دے دین واسطے ایک رات جا کے گزاری ہے میں رب دا نبی گواہی دینا ہے اللہ پاک نے یہ دی قبر نو جنت دا باغ بنا دیتا ہے انہوں اللہ بخش دیتا ہے ایک صحابی آیا آندا سونیا اے دا جنازہ پڑھا دوں آپ فرماندے نے لینا دینا تے دسو کہندا سونیا 2 دینار لینے آپ فرماندے نے میں جنازہ نہیں پڑھانا ایک صحابی آندا سونیا میں قرضہ اتاراں گا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیٹا سیدھے ہو کے بیٹھو گل سنو دھیان بڑی وڈی گل سمجھانا چاہنا ہے کہندے نے سونیا اے دا جنازہ پڑھا دو آپ فرماندے نے کوئی بندہ وعدہ کرے آندا سونیا 2 دینار میں دے داں گا اگلے دن نبی پاک وہ دے کر گئے پھر گئے تیسرے دن نبی وہ دے بھیلیا قرضہ اتارے آندا سونیا نہیں اگلے دن میرے نبی پھر گئے قرضہ اتاریا سونیا نہیں وہ تو زندیاں لی زحمت پہنا لی زحمت ماواں لی زحمت پراواں لی زحمت محلے داراں لی زحمت ہے میرا نبی مردیاں لی بھی رحمت ہے ایسے زندیاں لی مشکلاں آسان پہ رہندے ہیں زندیاں نو ذلیل کرن دیں میرا نبی مردے دی عزت واسطے کر پہنچے بیلیا دسنا اے دا قرضہ اتارے ہیں آندا سونیا آج ہی پسینہ صاف کر کے آئے ہیں آج ہی قرضہ اتارے ہیں میرے نبی فرماندے نے کائنات دے سردار نبی سنیا جے سنو ذرا دھیان اج دی تقریر جے پلے بن گیا تیری زندگی چ انقلاب آئے گا تینوں سوچن تے مجبور کر جاواں گا تینوں فکر دے کے جاواں گا میرے ویرا گل سن لاؤ میرے نبی کریم دا یار انداز قرضہ اتاریا ہے کائنات دے سردار نبی آندے نے آج تیرے پرا دی قبر ٹھنڈی ہوئی ہے جدا جنازہ مصطفیٰ پڑھان تینوں فکر ہی کوئی نہیں قبرستان مدینے دا ہوئے تے پڑھن والے جنازہ او ہون جنہوں اللہ جنت دے سرٹیفکیٹ دیتے ہو داسو تیرے بیچ کوئی بندہ جنہوں اللہ کیا ہوئے میں تیرے راضی ہیں بیچ ہے کوئی ہے ایسی آنکھ تیرے جنازے چے جنہیں مصطفیٰ نو ویکھے آوے کوئی ہے گی ہے کوئی نہیں ہے گی نہ ایتھے کوئی صحابی ملے گا بولو نہ ایتھے کوئی صحابی ملے گا نہ کوئی بندہ ایسا ملے گا جنہیں نبی پاک پیچھے نماز پڑھی ہوئے اور دسو جنہ مصطفیٰ پیچھے جنازہ پڑھیا ہوئے پڑھایا نبی کریم نے ہوئے تے میت مدینے دی ہوئے میرے نبی آندے نے اللہ نہیں بخشدہ جب تک حق نہ دیتا جائے آج کنے بیٹھے نے کوئی پہن دیاں 2 کنالاں رگڑ کے بیٹھا ہے جدے دوارے دے ویچ پہن دی کنال ہے اگر دوارے چو 20 من کنک نکل دیئے 20 من مکئی نکل دیئے 20 من آلو نکل دینے اگر وہ دوارے دے وچوں 20 مانی مونجی نکل دیئے تے جے دوارے دے وچ پہن دے 1 کنال یا 10 مر لے آندہ حصہ لگ نہیں کردہ اللہ سارے مال نو حرام بنا دیندہ ہے کئی آندے نے جی ساڑیاں پہنا مرضی نال حصہ لکھتا ہے وہ تیرے صرف فرعون دے لہجے دی وجہ تو تیریاں پہنا لکھ کے دیتا پرا کتے ملنا نہ چھڑ دن توجہ رکھ پتر پرا کتے ملنا نہ چھڑ دن وہ 10 ہوئے منڈیاں 5 کلے دئیے راضی نہیں ہوندے 6 کلے دین
نہیں راضی ہوندے مربع دے کے ویکھ لا نہیں راضی ہونے انہاں ماپیاں دیاں منجیاں ویلیاں چڑھا دتیاں بابا انہاں مگر نہ کر اڈ گیا طوطا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ڈر پیا آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار دو کپڑے دے آپ سنایا ہے کسے دے دل ذرا ترسنا آیا ہے پڑھن پوشاک تھاؤں تھائیں پھر دے کے گسل گل وچ کفنی چاپائیاں لے اے بابا تیری ایو ہی کمائیا چھوڑ کے چلے تینوں پہنا تے پائیا کسے وے ساس کی تانائی اللہ دے نبی فرماندے نے مردے سوندے نہیں مردے ویکھ دے نہیں پر جدوں مٹی پاؤن لگ دے آؤں مردے نو اللہ کرنا دی سماعت دیندا ہے اللہ جو چاہے کر سکدا ہے اللہ پاک دے پریتے آندے نے سونیا ربا اس مردے نو کان واپس کیوں کرنے نے اللہ پاک فرماندے نے وی دے دے بیلی اے دے پتر اے دے سالے اے دے سانڈو اے دے رشتہ دار اے دے بیلی اے دے یار اے دے جوٹی وال سمجھ دے جے جڑے یار نو بندہ ہر جگہ تے نال لے جاوے اے دے جوٹی وال مٹی پھڑ کے کئیاں نہ ٹپے پا کے گلیاں مٹیاں کر کے سراخ بند کر کے پیچھا مڑن لگ دینے مردے نو کنا دے وچ آواز اے دے پیران دی سنائی جاندی ہے اللہ پاک فرماندے نے جنہاں دی خاطر مینوں چھڈیا سی اج تینوں کلیاں چھڑ کے جا رہے آج کنے بیٹھے نے جڑے ایسے گندی دنیا مگر لا کے رب چھڑی پر دے آخرت دے فکر کوئی نہیں قبر دے فکر کوئی نہیں او میری آویرہ میری پہنا بھی سن ایتھے چان منور صورتاں دن دے قبری پا اے میرا رنگ ہے نہ سونا نہیں میرا بابا میرے تو بھی بہتا سونا سی پر توجہ میرے والا سب ہنج کر کے قبر دیاں کنداں بڑے لفظ سننا لے اے میرا رنگ ہے نہ سونا نہیں میرا بابا میرے تو بھی بہتا سونا پر جدو میں قبر دی مٹی پھڑانا میں جی امیر صاحب میں قبر دی مٹی پھڑانا بابا جی مختار صاحب مولانا ابراہیم صاحب شکیل صاحب آصف صاحب میں مٹی پھڑانا انج کر کے تے مٹی پڑھ کے شیر پڑھنا انہاں ایتھے چان منور صورتاں دن دے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نی لتھا چا او جنہ تیرے مکڑیاں تے مٹیاں پا دینیاں انہاں دی خاطر اپنی آخرت برباد نہ کری ایتھے چان منور صورتاں دن دے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نی لتھا چا اجے تیاں دیاں مہندیاں نہیں اتریاں ہوندیاں سہاگ اجڑ جاندے نے ویکھیا ہی نہ اجے کراں دے پینٹ نہیں اترے ہوندے اجے مسیریاں دے پھل میلے نہیں ہوئے ہوندے سہاگ اجڑ جاندے نے جنی آنکھاں رو رہیاں نے میں ویکھ رہے ہیں سر نہیں ہر رہے اے اللہ دی رحمت تیری مسجد چاج برس رہی ہے ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نی لتھا چا ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا اے ابو ایک ورہ بولتے زی تیاں دیاں وے بابل ایک ورہ بولتے زی بیویاں دی وے سر دے تاج وے ایک ورہ بولتے زی تیرے پیارے تینوں بلاندے رہ جاندے نے تو چپاں وٹ کے منجی تے پیار نہیں او میرے آویرہ اینے بیٹھے جے آج فکر کر لاخرتی کائنات دے سردار نبی نو ماننے والے آؤ میں لفظ کہاں گا ایتھے بندے آ پرونا تو آیا پرونے آنو جانا پیندہ ہے کیوں بھی کنہ رشتہ ہوندہ ماں باپ دا تی کار چندی ہے پرجائی نہیں کہندی کنے بجے اٹھ دی ہے پرجائی
ਭਰਜਾਈ ਸਮਾਨ ਮਾਨ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਵੇ ਸਹੁਰੇ ਨੇ ਮੇਰਾ ਜਲੂਸ ਕੱਢ ਦੇਣਾ, ਸੱਸ ਨਹੀਂ। ਜਿੱਦਣ ਸਹੁਰਾ ਅੱਖਾਂ ਮੀੜਦਾ ਵੀ ਵਿੱਚ, ਭਰਜਾਈ ਆਂਦੀ ਉੱਠ ਕੇ ਭਾਂਡੇ ਮਾਂਜ, तेरी बादशाही कबरां च जा सुती है। रोंदे आ वेख शरीक भी बुए ढोले दे, बिन मावां दे कावी टुकड़े खोले दे। और दवाई खुदा दी हथ जोड़ा, किसे मगर लग के आखिरत बर्बाद ना कर। चाचे नहीं बनते, मासड़ नहीं बनते, फुफियां ओ मेरे कहन ते जाके विखा। चाचे कर कुर्बानी वाले दिन एक गोश्त दी लत फड़ के मेरे कहन ते मौलवी इब्राहिम नू दे, एक लत ताए मुख्तियार नू दे, एक लत मीर साहब नू दे, ते एक लत आ फड़ के तुर पा। चाचा बोल पेगा, चाची बोल पेगी, पुत्र रख दे वंडे आंदा दवांगे। ओए ओहो कुर्बानी दा बकरा तेरे बाप ने कीता वे, मर्जी नाल जिन्नू मर्जी खल दे दे, जिन्नू मर्जी होजरी दे दे, नहीं डकणगे क्यों? अपने यहाँ बापूआ वाली था कोई लैंदा नहीं, उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे। फटे पुराने कोई मैनू हाथ खड़ा करके दसे, मेरे भरा मरे नू 5 साल होए ने, मैं उहदे बच्चे उसे स्कूले पढ़ा रहा जिथे मेरे पढ़ते ने। जेड़े कपड़े अपने भरा दे बच्चियां लई लियाउना है, ओहो अपने बच्चियां लई लियाउना है। और फराडियां मारनियां छड़ दो, सिर्फ बरादरी च धोखा कर दे जे। जदों भरा मरदा सिर ते हथ रख दे जे, असी तुहाडे सिर ते हथ जोड़ा। 20 जगह ना तारिया कर, पनवैया मरे, सांडू मरे, रिश्तेदार मरे, जवाई मरे, और 20 देगा बरादरी नू खवाउण दी बजाए अज 10,000 दी देग उतरदी पई है। वो 2 लाख रुपया साम लाओ, 10,000 महीने बाद अपनी भैन बेवा दे घर भेज। भैन कम नहीं करना, तेरे बच्चियां दी फीस मैं कलांगा। तेरे भनेवें 2 सालां च पढ़ के अफसर बन जाणगे, उन्होंने यतीमी भुल जाएगी। बरादरी नूं 20 देगां रुझाउना है ते मुड़ के पनेवियां जवान हो जांदियां, कोई रिश्ता पुछण नहीं जांदा। ये जुर्म है, वो गरीब भी है ते यतीम भी। सानू रब भुल गया। रब्बा एक ही नेरी घुल गई है, तेरी खलकत तेनू भुल गई है, तेरे नबी दी उम्मत रुल गई है। मैं विच चन्नू दे वेखीए, ए दुनिया पिछे रुड़ गई है। मेरे आवीरा पुत्रो ध्यान ना सुनो, है किनिया अखां अशकबार ने, किन्ने बैठे जे सोचो जरा ध्यान नाल। असी बरादरी रिझाउण लई किन्ना फ्रूट कट्ठा करने, किन्नियां देगां लाउने। और फिर कदी यतीमां नूं पुछया जे मोयां च के जिउंदियां च जे? अपनिया मावां वाली थां कोई लैंदा नहीं, उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे। फटे पुराने कपड़े तन ते पाउंदी ए, भुखिया रह के लोको पुत्र जांदे। मैं सवाल करांगा जे तेनू आखरत दी फिक्र है, मेरी तकरीर तो बाद जाके वे तेरी मां दा बिस्तरा सोना या बेगम दा सोना है, तेरे बाप दा बिस्तरा सोना या बेगम दा सोना है, तेरी मां दी चादर सोनी या बेगम दे सोनी। ओया ना मैं रब तो बड़ा डरन वाला है, जिन्ना मापिया तेनू बादशाही विखाई अज उन्होंने फकीर कर दिता है। रजाइयां भी गद्दियां, वो चादरा भी गद्दियां, कसमें जाके वेख उन्होंने बिस्तरे भी गद्दियां, उन्होंने मंजियां भी गद्दियां।
میرے بچوں جا کے کہنا ہر دن جا کے آئی لائک یو پاپا, آئی سلوٹ یو پاپا, آئی مس یو پاپا. میرے بچے اتنا پیار کر رہے. پاپا وہ مدنی صاحب آئے تھے وی میں, کہتے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے. اور پترو سویرے شٹالا جڑی برسین بیجی ہے تریل چ تیرا پیو وڈے, اڈیاں پھٹ گئیاں تیرے باپ دیاں, ہاتھ پاڑ گئے, چنڈیاں پہ گئیاں, چیرے پہ گئے, ویسلین لایا بھی ہاتھ ٹھیک نہیں ہوئے. اجڑے تیرے ہاتھ رون دے واقو نرم نے, اے تیرے باپ دے ہاتھاں دا حسنی. سویرے داتری پھڑ کے تریل چے جاندہ ہی تیریاں اڈیاں جراباں دے وچ ٹک کے جاندہ ہے. میرے پتر دے پیر نہ پھٹ جاون. آج کنے بیٹھے نے کلمہ پڑھ کے جا کے ویکھنا ہی تیرے گھر چ بسترا تیری بیگم دا سونا ہے یا اس باپ دا جنہیں تریل چ برسین وڈ کے تیرے لی دودھ ویچ کے پیسے کمائے. آج کردار ویکھو نہ جا کے ذرا. حشکیل نے اجے پتر رحم دی کمائی نہیں کھا دی تے خوشی نہ مولوی سدے آئے کہ میرا پتر جمع آئے. اجے کمائی نہیں کھا دی, ہجے کوئی کمائی نہیں کھا دی. پترو ماپے تے تاڑے پکھے صرف سکھان دے ہوندے نے. اپنیاں ماواں والی میں لفظ کہاں گا, پھٹے پرانے کپڑے تن تے ہنڈون دیئے, پکھیاں رہ کے لوکو پتر جان دیئے. مدے کٹے جے مل جاوے تے کھان دیئے, بادشاہاں والے لاڈ آہ پلڈان دیئے. ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے, ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے. جد ماپے قبری ڈیرے لا لیندے, تتے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں. ماں کو کوئی پت دے نخرے چکدا نہیں. اے شیر میرے کو نہیں پڑھیا جانا. ویڈو بیمار ماں پہ 1.25 لاکھ دینے, تندرست ماں پہ لاکھ دے. تو ہی کہو گے دلیل. میں کہن لگا میں شامو شام چنوں کرنوں آنا پہ جاندہ, جد کردہ رکھا قبری ڈیرے لا لیندہ.